یہ جڑے پروانے نے محبت کرن والے نے وہ اپنی جاناں نو قربان کرنا یہ تو فخر سمجھتے ہیں. یہ مشورہ نہیں ٹھیک. تے ابو جہل آندا ہے پھر اس طرح کرو انہوں قتل کر دیو. تے قتل ایک قبیلہ نہ کرے ایک بندہ نہ کرے. مکے دے جنے قبائل نے نا سارے دے بندے کٹھے ہو کے نا تے مل کے محمد نو معاذ اللہ مار دیو. کسی ایک تے پرچہ نہیں ہوئے گا, کسی ایک تے حرف نہیں آئے گا, ایویں پتہ بھی نہیں لگے گا, مشترکہ معاملہ ہوئے گا. تے شیطان بھی بیٹھا بھی چاہیے. انہیں تھپکی دیتی ابو جہل نو, اے چوری تیری گل بڑی کمال دی. ادھروں یہ پروگرام بنے ہیں, ادھروں آسمان تو قرآن لے کے جبریل آ گیا ہے. میرے محبوبہ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ. جدوں انہاں کافراں نے تدبیر کیتی ہے کہ انہوں قید کر دیو یا انہوں قتل کر دیو یا مکے چو کٹ دیو, مکے دے وچوں کسے اونٹنی تے بن کے پجا دیو. فرمایا لِيَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. ایک انہاں مکے دے مشرکان دی تدبیر سی تے ایک تدبیر میرے رب دی ہے. واللہ خیر الماکرین. اللہ دی تدبیر کائنات دیاں ساریاں تدبیراں دے اتے غالب ہے. اللہ اے ہن ہم مئات رجل من صلاح. فرمایا لوگو یہ 100 بندہ ہے, 100 بندہ ہے. انہاں نے آن کے آمینہ دے لال دے گھر نو گھیرا پا لیا ہے. ہن مکے دے سارے قبیلیاں جو بندے مل کے کنے سلابیب یعنی 100 بندہ, 100 بندہ گھیرا پا لیا ہے کہ آج اسا محمد نو مار دینا ہے صلی اللہ تے مارن والے نالوں بچان والا وہ بولو تے صحیح. جنوں رب مارن تے آئے کائنات مل جائے انہوں کوئی بچا کوئی نہیں سکتا. تے جنوں رب بچان تے آئے پوری دنیا مل کے مارن تے آئے او دا کوئی وال بھی ونگا نہیں کر سکتا. تلواراں انہاں پھڑیاں نے تے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر دا گھیرا کر لیندے نے تے اتوں آواز آندی ہے میرے محبوبہ تسی مکہ چھڈ کے تے مدینے چلے جاؤ. اللہ اللہ اللہ. میرے پیغمبر فرماندے نے مینوں ارادہ دے سی میں ادھر سمندروں پار پرانو چلا جاواں لیکن رات خواب دے اندر میں وینا وا ایک کھجوراں والی زمین ہے میں ادھر سفر کر کے ہجرت کر کے جا رہا ہاں تے او دے تو مراد یسرب سی جنوں مدینہ الرسول کیا جاندا ہے. ادھروں جبریل بھی وہی لے کے آ جاندا ہے تے میرے محبوبہ تسی نکل جاؤ تے نال یار اپنے صدیق نو لے. اللہ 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 میں قربان جاواں. آقا علیہ السلام فرماندے نے اے جبریل نکلا کے کافر نے کھبے بھی کافر تلواراں لے کے کھڑے نے بھی تے پیچھے بھی کھڑے نے. میرے محبوبہ پریشان نہ ہو تھوڑا کام اندروں موٹھ مٹی دی پر اللہ اگے سٹاں گا پچھلے بچ جان گے, سجے سٹاں گا تے کھبے والے بچ گے. میرے محبوبہ تیرا کام ہے مٹی دی بک پر کے باہر سٹنا, میرا کام ہے چفیرے دے کافراں نو انیا کر دینا.
تے میرے محبوبہ نال تسی سورہ یاسین دیاں لالٹینا جگا لو تے اپنے گھر چوں باہر نکلو جگاں دے پیر دوپہر دا ٹائم ہے رات دا ٹائم نہیں جے لاہوریو میرے آقا نکل دے نے تے نال بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ قرآن میرے ہاتھ دے اندر ہے تے عرشاں تو آواز آندی ہے میرے محبوبہ اے مٹی تساں نہیں سٹی ہے تے میں سٹی ہے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما سونیا محبوبہ اے مٹی تساں نہیں سٹی اے تے میں رب نے سٹی ہے سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے جدوں میرے پیغمبر نے مٹی سٹی سارے کافر کھڑے نے جگاں دے پیر نکلے تے کتھے گئے؟ او بولو دے صحیح بولو کتھے گئے؟ بولتے نہیں تسی ڈر دے ہو کتھے گئے؟ میں قربان جاواں سدھے ابو بکر صدیق دے گھر گئے۔ اب نا نبی دی زندگی دے دو سفر نے تاریخی انج بے شمار نے، ایک سفر معراج دا ایک سفر ہجرت دا۔ معراج دے سفر دا ساتھی جبریل بنیا تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنیا، لیکن فرق یہ ہے کہ معراج دے سفر دا ساتھی جڑا میرے نبی دے دروازے تے چل کے آیا تے صدیق دے گھر جڑے نے نا آقا خود چل کے گئے نے۔ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ سبحان اللہ۔ ہن اگلی گل بھی سنو نا، جیڑا معراج دے سفر دا ساتھی انہیں سدرۃ المنتہا تے ساتھ چھڑ دیتا ہے تے جیڑا ہجرت دے سفر دا ساتھی ہے ایویں سمجھو جبریل موڑ تک گیا ہے میرا صدیق توڑ تک گیا ہے۔ ایک گھروں نال چلے ہے صدیق مکے چو نال چلے ہے بدر چنال احد چنال خندق چنال خیبر چنال سفر چنال بدر چنال احد چنال خندق خیبر چنال دنیا دے سفر چوی نال اج قبر چوی نال قیامت دے دن قبراں پھٹن گیاں پھر بھی نال حوض کوثر تے بھی نال ہوئے گا جنت چوی نبی دے نال ہی ہوئے گا۔ جیڑا معراج دے سفر تے میرے نبی نو لے کے گیا او فرشتیاں دا سردار بنیا تے لاہوریو جیڑا مکے چو نال لے کے تریا اے پوری انسانیت دا سردار بن گیا۔ سبحان اللہ۔ جگاں دے پیر اب دے حبیب علیہ السلام جاندے نے تے دروازہ کھڑکایا اندروں آواز آندی ہے کون ہے؟ حدیث بخاری دیجئے میں کوئی قصہ کہانی نہیں سنا رہا۔ آقا علیہ السلام فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اندر تشریف لے آؤ۔ اندر آقا علیہ السلام آندے نے تے آقا فرماندے نے ابو بکر تھوڑا جہا علیحدہ ہو میں تیرے نال کوئی خاص گل کرنا چاہنا تے میرے صدیق آندے نے سونیا میرے بچیاں چی بہ کے کر لو مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے۔ صدیق دا پورا کرانہ نبی دا ہمراہ سے جی محبوب جی حکم فرمایا صدیق اللہ نے کیا مکہ چھڑ کے مدینے چلے جاؤ یثرب چلے جاؤ تے نال ابو بکر نو لے آقا فرماندے نے اللہ سمانی سونیا ابو بکر آندے نے سونیا میرا نام لے کے رب نے کیا میرا نام لے کے جی صدیق تیرا نام لے کے کیا اللہ سماکا بخاری دے الفاظ صدیق تیرا نام لے کے رب نے کیا ابو بکر نال لے فبکا ابو بکر چیخا مار کے اونچی اونچی رونے لگ پے کہ عرشاں تے رب نے میرا نام لے کے کیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔
تے نال کی کیا ہے علی تو میرے بستر تے سو جا کتے سو جا بستر تے سو جا انہاں دیاں امانتاں واپس کر کے تے میرے پیچھے مدینے آ جائیں اپنے بستر تے کنوں سوایا ہے وہ بولو تے صحیح یار حضرت علی رضی اللہ تعالی عنہ علی دی بڑی عظمت شان مقام پچھلا جمعہ ایسے ہی موضوع تھے ہن ایک بندہ کہہ رہا ہے کہ نبی دے بستر تے علی سندا ہے اور مکے والے دیاں مانتا علی نو دتیاں نے میں گل تیری ٹھیک ہے میں کدوں کہنا ہے علی دی بڑی عظمت ہے بستر نبی دا اوتے علی ستا ہے تے بستر بھی پاک اوتے سون والا علی بھی پاک میں کہا میں تے علی نو پھر بھی پاک ماننا پاویں نبی دے بستر تے نہ بھی سوئے علی تاں بھی پاک ہے یہ کیوں ہے کہ نبی دے بستر تے علی ستا ہے علی پاک ادھر دے بستر نبی دا اوتے علی ستا ہے بستر پاک کے کیوں اوتے نبی ستا ہے جس بستر تے نبی سو جائے بستر پاک کے اتے علی سو جائے علی پاک کے تے جی گوچ بستر والا خود سو جائے یہ تھے بستر نبی دا اتے علی ستا ہے نا تے ابو بکر نے تے اپنی گود نو بستر بنایا اگے دوجی گل بھی سننا جیڑا ایک رات ستا ہے او دی عصمت مننا تے جیڑی نبی دے بستر تے 9 سال ستی انہوں گالاں کڈنا بول دے جیڑی 9 سال ستی انہوں گالیاں دینا ایتھے تے نیندر آ گئی بستر نبی دا سی نیندر تے ہونی سی مکے دے کافراں ویکھیا بھی نبی ستا ہے سویرے انہاں ویکھیا تے اتوں علی حضرت علی اٹھے نے انہاں کہا علی تو تینوں ڈر نہیں آیا کہ سویرے مار دیاں گے حضرت علی دا عقیدہ نوٹ کرو حضرت علی آندے نا کافرو سنو دھیان نہ تسی میرا وال بھی ونگا نہیں کر سکتے کیوں محبوب نے زبان نبوت جو فرمایا سی علی امانتہ واپس کر کے میرے پیچھے مدینے آ جائیں جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتا تسی میرا وال بھی ونگا نہیں کر سکتے الوداع امام ابن کثیر لکھا جب ہجرت دن چلے نے نا کوئی چیز ایسی نہیں جڑی نبی کو صدیق دی نہ ہوئے صدیق نو گالیاں دینے والا کوئی چیز ایسی نہیں اونٹنی ابو بکر دی جتے تھے آقا سوار اونٹنی دی مہار پکڑن والا عامر بن فہیرہ ابو بکر دا غلام ہے اگے آئیے وہ ہجرت دا سامان جس چادر چ بنے ہیں وہ چادر بھی ماں عائشہ صدیقہ دی دس صدیق نو کتھوں کتھوں کڈے گا نبی اپنے گھر دی چار دیواری چو باہر ہوئے صدیق نال نہ ہوئے کوئی جگہ تے وکھا نکلے تے مکے بیت اللہ تے دھیان ہے ہائے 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 اللہ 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 کیا اللہ جبریل امین نو خبر جا کے دے میرے نبی متین نو خاک در خاک رولا کفر لہین نو فکر نہ کہندی فکر نہ کری کہندی ذات قدیر دی جوگ وسندی ڈٹھی جگان دے پیر دی اللہ پاک نے جبریل نو بھیجیا فرمایا میرے محبوب نکل جاؤ میرے آقا نکلے نے یہ ندیاں تلواراں اوتھے ہی رہ گئیاں نے میرے پیغمبر نال ہی غارے سور ہے کنی وڈی منزل ہے کنی اونچی اونچائی اس غارے سور دی بڑی مشکل نہ اوتھے چڑھیا جاندا ہے جڑے چڑھے نے انہاں نو پوچھو اج بھی بڑی مشکل نہ ساہ لے لے کے چڑھدے نے لیکن میں قربان جاواں صدیق تیری عظمت تو جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے مکے ول تیام ہے بیت اللہ تے نظر ہے تے پتہ کی آندے نے الفاظ سن لو آندے نے واللہ انک لخیر ارض اللہ واحب
برزللہ الیہ لولا ان قومک اخرجونی ما خرجت منک ابدا. بیت اللہ زمین دی دھرتی تے اتے تیرے نالوں بہتر گھر کوئی نہیں. بیت اللہ تیری محبت بڑی ہے میرے دل کے اندر، لیکن کی کرا لولا ان قومک اخرجونی، اے جڑی تیری قوم ہے انہاں منوں مکہ بیت چھڈن تو مجبور کر دیتا ہے. تے نال آندے نے ما خرجت من کے ابدا، اگر تنگ نہ کر دے میں بیت اللہ تینوں کدی بھی چھڈ کے نہ جاندا. اللہ اللہ ایس نہ بیت اللہ تے نظر لاہوری ہو پتا جے نا حاجی حج کرنے واسطے جاندے نے تو آفے الوداع کرید ہے تے مڑ مڑ کے بیت اللہ چو جدوں نکلید ہے تے نظر بیت اللہ تے ہوندی ہے تے بندے دیاں ٹھائیں نکل جاندیاں نے، پتہ نہیں پھر آنا کہ نہیں. میرے پیغمبر دی نظر بیت اللہ تے وے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں، مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں، رب نے چک لیاں اتھوں رزق دیاں ٹیریاں. کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ہے سی ساری بات تقدیر دی، چوک وسدی ٹھٹھی جگاں دے پیر دی. چاہدا سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاہدا سی دل ایتھے پڑھدا نمازاں میں، رب دے اگے کردا پاک نیازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی، جو وسیندی ڈھٹھیر دی. میرے پیغمبر زارو قطار روئی جا رہے نے بیت اللہ تے نظرانے. پتا جے مومن نو پوچھو بیت اللہ دی محبت کی ہے، میں دعا کرنا تھانو سارے نو مکے مدینے لے جا. میرے پیغمبر نکلے نے او غار سورے، میرے نبی علیہ السلام چڑھ رہے نے تے تلیاں بڑیاں نرم نے تے نبی دیاں تلیاں پھٹ گئیاں، پیر سج گئے تے میرے ابو بکر نے ویکھیا اکھاں دے وچوں آنسو آ گئے. میرے محبوب نو آندے نے محبوب جی تھلے بہ گئے سونیا میرے کندیاں تے بہ جا. اللہ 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 میں صدقے جاواں، اج گھوڑے دی پوجا کرنا ہے، گھوڑے دے تھلیوں دی لنگنا ہے. کیوں جی یہ سواری حسین دی ہے، اجے گھوڑے تے سوار ہو کے حضرت حسین کربلا چ نہیں گئے، اونٹ تے سوار ہو کے گئے نے. چل تیری من لینا، گھوڑے دی پوجا کرنا ہے، او دی خدمت کرنا ہے، او دے اتے نہیں بیندا تھلیوں دی لنگنا ہے کہ گھوڑا حسین دا ہے. میں کہنا جدے تے نبی دا نواسا سوار ہویا ہے او دی تے بڑی قدر کرنا ہے، تے جدے کندیاں تے حسین دا نانا سوار ہویا انہوں گالا کڈنا ہے. صدیق تے نبوت دا او ویکھے نا ہجرت دی رات بھی کیا جبریل نے میں اللہ تیرے محبوب نو میں اپنے کندیاں تے چک کے لے آواں. فرمایا جبریل تو نبوت دا وزن نہیں چک سکتا. جبریل دا 600 پارے، فرمایا تو نبوت دا وزن نہیں چک سکتا. نبوت دا وزن چک سکتا ہے تے عائشہ دا باپ صدیق ہی چک سکتا ہے. غار سور دے اندر پہنچے نے نا، سبحان اللہ پہنچے. ابو بکر فرمان لگے سونیا تسی یار باہر ہی کھلو، میں اندر جانا پہلو غار دا جائزہ تے لواں. غار ویکھیا جے کڈا کوئی غار، سارے سوراخ ہی سوراخ نے تے میرے صدیق نے اپنی چادر پاڑ کے سارے سوراخاں نوں بند کر دیتا ہے.
حافظ ابن حجر مکی نے لکھیا ہے یفتح القرآن فی الرحل، جدو نبی نے ابو بکر دی گود چ سر رکھیا ایویں لگدا سی جویں ریل چ قرآن کھلیا. سبحان اللہ. صدیق دی گود جڑی ہے وہ ریل تے جیڑا نبی دا وہ قرآن ہے. واہ حافظ ابن حجر، اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. ہن صدیق نے اڈی رکھی ہے، آقا نے کتھے سر رکھیا ہے؟ ابو بکر نے آخیا سی نا سونیا ان نظر الی وجہ رسول اللہ، سونیا دل کرتا ہے چہرہ میرا ہوئے تے اکھاں میریاں ہون، چہرہ تیرا ہوئے تے تکدا ہی رہا. تے رب نے کہا لے صدیق گود تیری ہوئے گی، غار سور ہوئے گا، چہرہ مصطفیٰ دا ہوئے گا، تنہائی بھی ہوئے گی، کوئی دنیا دی طاقت تینوں موڑن والی نہیں ہوئے گی. جنہ ویکھیا جاندا ہی اج محبوب نو رج رج کے کسے نے نبی نو ویکھیا لاہوریو مکے دیاں گلیاں چ چلدیاں ویکھیا، کسے نے نبی نو سفر چ ویکھیا، کسے نے نبی نو نماز پڑھدیاں ویکھیا، کسے نے پیغمبر نو میدان جہاد چ ویکھیا، کسے نے نبی نو بدر احد چ ویکھیا، کسے نے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جمعہ پڑھاندیاں ویکھیا. اے صدیق میں تیری عظمت تو قربان جاواں، تو نبی نو ویکھیا تے اپنی گود چ لٹا کے ویکھیا. ادھروں کالا ناگ ڈنگ ماردا ادوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھاندے تے اج دے کالے نو بھی کٹھے، بولو بولو بولو، اج دے کالے نو بھی کٹھے وارا نہیں کھاندے. او کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے، اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے. کالا آندا میں کٹھیاں نہیں ہون دینا تے رب نے کہا کالیا جیڑیاں جوڑیاں میں جوڑ دیا انہوں توڑ کوئی نہیں سکتا، جنہوں میں توڑ دیا انہوں جوڑ کوئی نہیں سکتا. بے شک بے شک. اور ادھروں ڈنگ وج رہے نے، ادھروں ابو بکر دیاں اکھاں دے وچوں آنسو آ رہے. ابو بکر دا امتحان بھی ہویا، جدو آقا نکلے نے نا اگوں ایک کافر ملے، ابو بکر کدھر جا رہے ہیں؟ ابو بکر آندے نے میں جا رہا سفر تے جا رہا. نال کون؟ اور لاہوریو اگلی گل بھی سنو. ایکو ہی سواری تے آقا سوار نے، اگے صدیق نے، پیچھے مصطفیٰ ہے تے نبی دا سینہ ابو بکر دی کمر نہ لگ رہا. میں اج پڑھیا میں حیران ہو گیا. وہ پوچھن والا پوچھدا کافر کون ہی صدیق نال؟ ہن صدیق کہے کہ محمد رسول اللہ، محمد دی جان جاندی ہے. صدیق اگر جھوٹ بولے صدیق دا ایمان جاندا ہے. امتحان ڈبل ہے. ہن اپنے ایمان دا بھی فکر ہے، محمد دی جان دا بھی فکر ہے. فرمایا اے اوے نال جڑا رستہ دس رہا ہے، فرمایا جنگل دا راہ دسن واسطے پایا ہی، فرمایا جنگل دا نہیں جنت دا راہ دسن واسطے پایا. سبحان اللہ. جنگل دا نہیں کادا؟ جنت دا. جنت دا رستہ دسن واسطے بٹھایا. یہ جنت دا راہ دسدا ہے. سبحان اللہ. ادھروں کالا ناگ ڈنگ مارے، آنسو کتھے ڈگ رہے ہیں؟ چہرہ مصطفیٰ. پوری کائنات چن نو نظرہ اٹھا کے ویندی ہے، صدیق 14ویں رات دے چن نو نظرہ چکا کے ویکھ رہے ہیں تے آمینہ دے لال دی نظر بھی صدیق دے چہرے تے جمی. آقا ستے نے پیغمبر علیہ السلام ادھروں کالا ناگ آندا اڈی پرا کر، فرمایا نہیں. جویں دودھ چ پانی پائیے نا تے پانی دودھ آندا پانی نو آندا نکل جا، پانی آندا دودھا رہن دے. جدو تینوں پتیلی چ پا کے اگ تے رکھیا جائے گا نا میں سڑ جاں گا، تینوں سڑن نہیں دیا گا. صدیق آندے نے محبوبہ کائنات دیاں ساریاں طاقتاں ہون، صدیق دیوار بن کے کھڑا ہوئے گا، صدیق مر جائے گا، تینوں کنڈا نہیں چبن دے گا. ادھروں کالا ناگ ڈنگ ماردا ہے، اے ویکھ لے کوئی روندا ہے، او دے آنسو مرکز بیت المعمور دے کلینا تے ڈگدے نے.
کوئی روندا ہے وہ دے آنسو مکے دیاں گلیاں چ ڈگدے نے، مدینے دیاں گلیاں چ ڈگدے نے، بدر دے میدان چ ڈگدے نے، احد دے میدان چ ڈگدے نے، کوئی روندا ہے وہ دے آنسو کرب و بلا دی تپتی ریت تے ڈگدے نے۔ اے صدیق میں تیری عظمت تو قربان جاواں، تو رونا تے تیرے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے۔ جمعہ ہفتہ اتوار 3 دن میرے صدیق آچ رہے نے تے 3 دن کتنیاں بکریاں دا دودھ جاندا رہا مکے چوں، وہ بھی ابو بکر دیاں بکریاں نے۔ کڈ کتھوں کتھوں صدیق نو کڈے گا؟ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے پیچھے ہی کافر پہنچ گئے تے ابو بکر کی آندے نے محبوب جی غار دے اندر ابو بکر گئے تے ایک دن حضرت عمر دی حدیث منو یاد آ گئی۔ عمر آندے نے اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی آسمان دے ستاریاں دے برابر نیکیاں کدیاں نے؟ فرمایا عائشہ عمر دیاں۔ اما جی عائشہ چپ ہو گئی۔ فرمایا عائشہ چپ ہو گئی ہیں؟ فرمایا جی میں کیا سی کہ میرے باپ ابو بکر دا نام آئے گا۔ فرمایا عائشہ ابو بکر دیاں نیکیاں نو تے آسمان دے ستاریاں نو برابر کر دیے تھے۔ آسمان دے ستاریاں نو پیمانہ بنا رہی ہیں صدیق دیاں نیکیاں واسطے۔ عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پلے دے اندر تے جیڑی تیرے باپ صدیق نے غار چ میرے نال رات گزاری ہے وہ ایک پلے دے۔ ایویں نہیں سی کیا صدیق میں تیریاں ساریاں نیکیاں دا حق ادا کر دیتا ہے، لیکن جیڑی رات تو غار چ گزاری ہے وہ اجر قیامت نو رب ہی دے گا، محمد نہیں دے سکتا صلی اللہ علیہ وسلم۔ جدو کافر پیچھے پہنچے نا تھلے وڈیاں نظر آ رہی ہیں تے وہ کمال دے لفظ نے یار جدو آنسو ڈگے تے ابو بکر نو آقا فرماندے نے ابو بکر یار کی ہوئے وہ کیسا سما ہوئے گا جدو آقا فرماندے ہون کے ابو بکر یار کی ہوئے؟ وہ بول دے رہی وہ سما کیسا؟ سونے کالے ناگ نے ڈنگ ماریا، فرمایا ابو بکر گھبرانا دارو شفا بھی نال ہی ہے، دارو شفا بھی نال ہی ہے، پریشان نہ ہو، اللہ اللہ اللہ۔ ذرا غور کرے آجے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نواساں، ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نواساں، میں صدقے ول ول راضی ساڈی ازلاں تو اے یاری، میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو اے یاری۔ اللہ اللہ اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پوری زندگی پیغمبر علیہ السلام دا دفاع کر دیاں گزار دیتی۔ ادھروں ابو بکر آندے نے سونے کافر پیچھے ہی آ گئے نے، اے کافر پیچھے ہی آ گئے نے، تھلے انہاں دے گٹے نظر آون ڈے نے۔ آقا فرماندے نے صدیق گھبرانا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ ویکھ لے حزن جیڑا خوف جیڑا وہ اپنی جان دا ہوندا ہے تے حزن جیڑا وہ اگلے دی جان دا ہوندا ہے۔ آقا فرماندے نے صدیق پریشان نہ ہو، ساڈے نہ ساڈا رب جنہیں اتھوں کڈیا وہ اتھوں بھی بچائے گا۔ تے اللہ نے مکڑی نو حکم دیتا، مکڑی ہے جالا تن دے غارے سور دے دروازے اگے تاکہ کوئی کافر اندر ہی نہ جا سکے۔ دیکھو رب بچانتے ہے کیویں بچان، جدو آئے نا تو ویکھیا جالا، کہنے لگا جالا مکڑی دا تڑیا ہے تے کبوتر بھی اتنے بیٹھے نے، تے جے اتنے کوئی بندہ بڑیا ہوندا تے جالا ٹوٹیا نہ ہوندا؟ وہ بول نہیں، جالا ٹوٹیا نہ ہوندا۔ غار دے بوئے اگے ککڑ چاڑ اگایا اے، ایک جوڑے کبوتراں دے نو حکم سنایا اے، اللہ بچاوندا ہن
ڈھنگ بنایا ہے آلنا بناؤ خاطر میرے بشیر دی آ جاؤ تھوڑی ڈیوٹی لگ گئی ہے کبوتروں اور کبوتروں نے جوڑے آ جاؤ انشاءاللہ بنا دے اینو آتے نے رب وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ تو گل بڑی کمال ہے واہ بابا شمشان جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رہتا نا مکڑی نو حکم دیتا تن دیویں جالا تو مکڑی لاہوریو مکڑی نو حکم دیتا تن دیوی جالا تو 3 دن تائیں آپ نو فوجی بنا لا تو نبی میرے دا ایتھے رہنا رکھوالا تو جات نہ اندر جاوے کسے شریر دی اللہ تے ذرا غور کرے آجے یہ مکے دے کافر آئے انہاں نو کچھ نہیں لبا کچھ نہیں ملیا اللہ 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 وداوے سانو دعا فرمائیے ادھی راتی سونے غار نو چھوڑیا مکڑی والا جالا سونے ہاتھ نال توڑیا کبوتران نو حکم دیتا اڈ جا جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی اللہ اللہ وداوے تھانو اے دعا فرمائیے اللہ وداوے تھانو دعا فرمائیے شاباش تساں سونی نوکری نبھائیے ساڈے تو ساڈی ہوندی ساڈی تھوڑی اج ہوندی جدائی ہے رکھے تانو خوش ذات تقدیر دی صدقے میں جاواں وڈیاں حکمتاں والا کسے اچا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھ نہ آوے ہرگز تیری تدبیر دی چوک وسیندی ڈٹھی جگہ دے پیر دی میرے آقا علیہ السلام غار چو نکل دینے تھوڑے جگہ جان دینے پیچھے ویکھیا مشرکین مکہ کٹھے گئے 300 اونٹ دا لالچی ہے یہ نکل پیندا ہے یہ دانا سراقہ بن مالک جوشم ہے یہ نکلدا ہے جدوں نکلے ہے اللہ اکبر کبیرہ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنال ابو بکر نے سونیا پچھوں دھوڑا ہی دھومدیاں نظر آ رہی نے لگتا ہے مشرکین مکہ پیچھے چڑھ گئے نے آقا فرماندے نے صدیق پریشان نہ ہو جس رب نے سانو مکے چو کڈیا ہے غار چ پہنچایا ہے غار چ بچا کے غار چ کڈ کے اتھوں تک آندا ہے وہ آپ ہی اپنیاں رکھوالیاں کرے گا جدو ان سراقہ ہوندا ہے نبی علیہ السلام کو آن کے تلوار چکدا ہے ایڈا گھوڑا زمین تنس جاندا ہے آندا ہے سونے ایک باری معاف کر دیو میرے پیغمبر نے کیا جا سراقہ تینوں معاف کر دیتا ہے پھر دوسری دفعہ وار کردا ہے 300 اونٹ سی نہ ذہن چ کہ 300 اونٹ لبنے پھر تلوار چکدا ہے وار کردا ہے پھر ایڈا گھوڑا زمین چ تنس جاندا ہے پھر معافی منگدا ہے پھر آقا اینوں معاف کر دینے پھر تیسری دفعہ وار کردا ہے پھر ایدہ گھوڑا زمین چ دنسدا ہے تے آندا جی آخری بار ہے ہن معاف کر دیو آقا فرماندے نے جا سراقہ میں تینوں معاف کر دیتا ہے تے جدوں واپس لگا نا ہن آقا فرماندے نے سراقہ اورا تینوں اس وقت تک موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگل نہیں پہنچے آیا کدھر ہے بولو مارن واسطے تے خوشخبری کا دی تھانوں جو بندہ کو قتل کرنا ہے تو انہوں تو ہی خوشخبری دیو جا بھی تینوں مال بڑا لبنا دے دے تو آ کہنا ہے جی ایسی دی تیسی یہ مارن آیا ہوں بچ کے کیویں جائے میں صدقے جاواں محبوبہ تیری عظمت تو تیری بردباری تو تیرے حلیم تو تیرے اخلاق تو وہ دشمن بن کے آیا ہے آپ انہوں کہہ رہے ہیں تینوں اس وقت تک موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن نہیں پالے گا سراقہ نے میں باپ جو مسلمان ہویا مکہ چھڑ کے مدینے آیا نا
تے آخری ایام نے جدوں یہ بیمار ہو گیا، اینا بیمار ہویا، مدینے دے حکیم نے کٹھے ہو گیا آگے آن کے کہنے لگے سراقہ تو مر جا رہے، اور سراقہ دا عقیدہ نوٹ کرو۔ سراقہ آندا ہے تسی آندے ہو میں مر جانا ہے، میں کہنا میں نہیں مرنا۔ کہنے لگے کیوں تیری بیماری طوالت پکڑ گئی، ہن تک دوائی بھی اثر نہیں کر؟ کہنے لگے نا گل اے وے کاذب الاطباء والصدق، اوے حکیموں تھوڑیاں حکمتاں غلط ہو سکدیاں نے، تھوڑیاں دوائیاں بھی اثر ہو سکدیاں نے، اے جڑا قبر والا روزے والا ہے دی زبان غلط نہیں ہو سکتی۔ انہیں فرمایا سی تینوں اس وقت تک موت نہیں ہونی جب تک کہ کنگن نہیں پالے گا، کنگن تے میں پائے کو نہیں مار پہلو جانا ہے، گل کو کرنا نہیں کرو۔ حضرت عمر دی خلافت چ کسرا فتح ہویا ہے، مالک غنیمت آیا ہے۔ حضرت عمر مالک غنیمت خود پھولن ڈے نے، پوچھا عمر تو تے کدی مالک غنیمت تسی کدی پھولیا نہیں، اج خود پھول دے؟ کہنے لگے میں مالک غنیمت پھول کے وچوں سراقہ دے کنگن لبنا، وہ کنگن سراقہ نو پائے گئے سونے، پھر سونے دا ایک تاج سی، وہ کسی صحابی نو پانے نے چھوٹا، کسی نے بہتا بڑا، وہ سونے دا تاج بھی کسرا دا پورا آیا تے سراقہ دے سر تے پورا آیا۔ او نبی نے خوشخبری دیتی، آیا قتل کرنے، آپ جا رہے نے، چل دیا ٹردیا ایک خیمہ آ جاندا ہے، ایک خیمے دے وچ ایک مائی ہے تے جگاں دے پیر فرماندے نے ابو بکر جاؤ خیمے دے اندر، بھوک بڑی لگی ہے، پیاس بڑی لگی ہے، خیمے چ ہے تے خیمے دے وچ جاندے نے تے ویکھیا کہ بڈری جی میں دا نام معبد ہے تے آقا علیہ السلام حضرت ابو بکر نے اماں کچھ کھان پین واسطے کچھ چیز ہے ہی تے ماں چہرہ ویندی ہے تے ویندی رہ جاندی ہے، آندی ہے وے جنہ راواں تو لنگ کے آئے ہو میں انہاں راواں تو قربان جاواں، جدن دی پیدا ہوئیاں ایڈے سونے چہرے میری اکھ نے اج تک ویکھے ہی نہیں۔ تے نبی ہوندا ہی سونا ہے، اماں کو کھان پین واسطے چیز بھی ہے ہی۔ پتر میرا خامن چراغا چ بکریاں چارن گیا ہے، وہ شام نو واپس آئے گا نا تو دودھ چو کے رجا کے پیاواں گی، تسی اونا چرا میری گٹھری چ آرام کر لو، آ میری کلی نہیں یہ چ آرام کر۔ اماں اے جڑی بکری بنی ہے بھی دودھ دیندی ہے کہ نہیں؟ پترے تے کئی سالاں دی بیمار ہے، کمزور ہے، تے کوئی کھلوتا نہیں جاتا دودھ دینے کی جگہ۔ اماں اگر اجازت دے تے تجربہ کر کے ویکھ لئیے۔ ماں دیے میں تھوڑے چہرے وینی ہاں قربان جان نو جی کردا ہے، تھوڑی گلاں سننی ہیں پریشان ہونا، میں کہنی ہاں کئی سالاں دی بیمار ہے، تسی آندے چون دی اجازت ہے، اینو آندے جے پیر جنگل بیابان ہے، مائی کلی ہے تے نبی نے ڈائریکٹ نہیں کہ ابو بکر پھاڑے دیاں لتاں چوئیے دودھ تے پیے چلیے، نہ ماں کو اجازت لے رہا میرا محبوب۔ آج کل دا پیر ہوندا نہ بکری رہندی تے نہ مائی رہندی، وہ بولتے نہیں، یہ تے پیر جتوں لنگ جان، مولانا شریف الہ آبادی اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ فرماندے ہوندے جتوں اج کل دا پیر لنگ جائے عجیب ود جاندا یا گھٹ جاندا ہے، بولتے نہیں کیوں بھائی ریاض؟ اے پیر ہوئے جتوں لنگدا گیا ہے رنگ، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک، وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ اچھا پتر نہیں تسی مڑتے تے جاؤ پھر چولو تجربہ کر۔ ہائے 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 ہائے، صدیق نے نبی وال ویکھیا، نبی نے صدیق وال ویکھیا، ہاں آقا مسکرائے، بسم اللہ پڑھ کے نا تے بکری دے تھڑاں نو ہاتھی لایا، لاہوریو ایویں معلوم ہوندا سی یہ بیمار لاغر بکری مدتا تو اس مسافر دا انتظار کر رہی ہے، تھن تو دو ہو گئے، اماں کو برتن ہے ہی، ماں چھوٹی جی گلاسسی لے کے چلو کھچیا کچیا کو رات تار نکل ہی آئے گی، انہوں کی پتہ ہے جدھر جاندہ رحمتہ دے نال ہی ہوندی ہے، انہوں کی جی کون آیا، یہ کون ہے آن والا؟
ہائے ہائے اما گلاسی لے کے آئی بھر گئی دھوتی اما کو اور برتن پھر جگ لے جگ بھی بھر گئی پتیلی بھی سارا وہ جنگل بھی آبان ہے کیڑی سٹیل دی دکان ہے بولتے اللہ اکبر کبیرہ برتن بھر گئے نے نبی نے خود بھی پیتا ہے اما نو پلایا ابو بکر پیتا ہے عمر بن فہرہ پیتا ہے عبداللہ بن حریقہ جڑا راہ دس رہا سی انہیں پیتا ہے پیٹ بھی بھرے نے برتن بھی بھرے نے تے تھان بھی اوے کر کے منزل ایک جگہ تے پہنچے نبی حقانی رستے اوپر تمبو اندر تے ٹھٹھی ایک زنانی ام معبد نام بتامل سی مسکین نمانی گھر دے اندر بکری بنی تے لاگر در درجانی آقا فرماندے نے اما ہے کچھ کھاون پیون تارن تے چیز تیرے گھر کائی وہ صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی اما بکری بنیا چون دی جاؤ چولو چھٹ کے تنگی فاقے سارے تے برکت شاہ ابراران سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے نہیں سال 18 اوے لاہوری اوے بکری میرے نبی دے جان تو بعد 1 سال 2 سال 10 سال 12 سال نہیں بلکہ 18 سال زندہ رہی ہے تے 18 سال دودھ دیتی رہی ہے میرے پیغمبر چلتے چلتے قباء تے پہنچے جتھے مسجد قباء ہے آمینہ دے لال بیٹھے نے تے سارے انصاری بھی آ جاندے نے لوکی آؤندے نے ابو بکر نو ملتے نے تے پراں پہ جاندے نے اللہ دے رسول نو ملتے ہی نہیں بھئی اے ہی اللہ دے رسول نے تے ابو بکر اٹھ دے نے اپنی چادر نبی پاک علیہ السلام تے تان دیندے نے پتہ لگے صدیق کون ہے تے نبی کون ہے تے میرے پیغمبر نے قباء دے مقام تے 13-14 دن گزارے پہلی مسجد مدینے دے اندر قباء دیئے آقا علیہ السلام آندے نے افش السلام عطیم الدام واسیر الارحام صلو باللیل والناس نیام عبداللہ بن سلام یہودیاں دا بہت بڑا عالم ہے آن کے ویندا ہے جگاں دے پیر دے چہرے نو تکدا ہے تے آندا ہے ما واللہ ما ھذل وجہ لیس بوجہ کذاب او دنیا دے لوگوں ایڈا سونا چہرہ کہ جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا ایک کلمہ پڑھتا ہے مسلمان ہو جاندہ ہے صلہ رحمیاں کرو سلام عام کر دیو لوکاں دیا دعوتاں کریا کرو اللہ اللہ رات رو اٹھ کے اللہ دی عبادت کریا کرو تے جنت دی ضمانت میں محمد تے دینا 4 کم تسی کر لو آپ چلتے چلتے مدینہ تو رسول دے اندر داخل ہو جاندے نے آؤ نا مدینہ چ داخل ہوئے تے انصاریاں دیاں نکیاں نکیاں بچیاں نے وہ چڑیاں نے چھتاں دے اتے تے او کی آندیاں نے سن لو میں گل مکاواں طلع البدر علینا من سنیات الوداعی وجب الشکر علینا من دعا للہ دائی تے نال کی آندے نے ایوہ المبعوث فینا جیتا بے امر متائی ترجمہ کیے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اوے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے تریا نی اج شہر مدینہ ٹھریا نی واہ رون کا شہر بازار دیاں نبی پاک مدینے آئے نی اللہ رحمت می برسائے نی رب سونے چانن لائے نی
بوندا برسیاں باغ بہار دیاں تے گل سن لے کی آندیاں نے آیا پیر حقانی نی مائی آمنہ دا دل جانی نی جبریل جس دا دربانی نی اسی گولیاں نبی سلطان دیاں میرے پیغمبر علیہ السلام دی ڈاچی جڑی اس میں اس طرح کوئی آندا ہے میرے گھر آؤ کوئی آندا ہے میرے گھر آؤ ادھروں آندا ہے کوئی امیر آندے نے ساڈے گھر آؤ آقا فرماتے نے ڈاچی نو چھڑ دیو جتھے اللہ دا حکم ہوئے گا ڈاچی اوتھے ہی بہے گی تے بیٹھی کدے گھر ایوب انصاری دے گھر بولو دیکھو جلایا دے کنے قسمت ہیں اللہ اللہ تے دوویں جی نا آپس دے اندر لڑتے نے پے بیوی آندی ہے وے اللہ والیا اب خمیرہ لوکاں نے کنی تیاری کیتی ہے تے تو کوئی تیاری نہیں کیتی نبی دے ہوندے تینوں خوشی نہیں تے پتہ کی آندے گل سن لو اے دوویں جی لڑن دے نے تے ادھروں ڈاچی آن کے نبی ایوب حضرت ایوب دے نبی حضرت ایوب نبی دے صحابی نے ایوب دے دروازے دے اگے بہ جاندی ہے تے پتہ کی آندا ہر گھر آپو آپ تیاری کیتی ہے سی کل امیران کرن امید جے میں گھر آمن روشن بدر منیران سی مسکین ایوب انصاری بھی مقبول روانا اس جیانا وچ مدینے آجز ہو رنمانا کم کیے دا کپڑا انن کار ہمیش اس محبوب غفاری ادبو اس دی خدمت اندر بیوی عرض سنا گزاری تے بیوی کی آتی ہے وے شوق و شہر مدینے اندر عجب تیاری ہوئی صد افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی تے ایوب کی آندے میں زار ہوئے تے زور لگاواں زار ہوئے تے زور لگاواں شان شکار وخاواں نہیں تے میں تیرے تائیں مکدی گل مکاواں ایوب کی آندے نے بھی سن لے جے اتھے دولت زار منصوری جے او دے ہاں دولت مندہ دی قدر ہے نا جے اتھے دولت زار منصوری تے نہیں سانو ٹوئی جے او شاہ مسکینہ تے وے راضی تے ساڑھے باج نہ کوئی